محفل اندی ہے بھئی تے فریش ہو کے بس ہوتا سی فریش رسا ہے صحیح کوئی دور آئی پوری پوری رات خدا دی میری سکتی پیک جھٹاوے ہم میرے سر تے جدر جھٹان دے ہم بختان دے بوٹے سارے ادا ہوندہ کی آئی کہ میرے سر تلو حال تو بانائی کردہ اللہ وقت دور بکھاوے تو چڑیانو آکھڑا نہ بولو میرا آنکھ کے بجاگ نہ جاگے جی بسم اللہ بہت شکریہ بہت مہربانی صحیح بڑا خوبصورت حکم کیتا میرے بزرگ بابا زید کلہ صاحب بے شعر غزل دے میں چونکہ ذہن سے لائے کے آیا ہوں تیمور شاہ حکم کیتا ہے کسانا ہو کے یار کھلو پتہ نہیں بھائی تیری کیا بات نوید ہرول کی دے غیب ہو جانا ہے پیکج سارے دے لگی ہونے کوئی نہیں پیکج ساواں ہو کے یار کھلو جھٹ تاں اکھیاں ٹھار کھلو بسم اللہ جی سلامت رہو جی گنگور صاحب پتہ نہیں میرا بلا غلام واسنا سکل یار کہ نہیں سن گئے اسی آواز مال شراز خان سمرانا صاحب خصوصی توجہ کر دیئے کہ ساما ہو کے یار کھلو جھٹتا اکھیاں ٹھار کھلو رولا غیر تے میرا ہے میرا فراز رولا غیر تے میرا ہے اے تو نہ لاد بچکار کھلو بسم اللہ جی رولا غیر تے میرا ہے ماریا رولا غیر تے میرا ہے تو نہ آج بچکار کھلو اور تیرا پد میں جاندہ ہاں تیرا پد میں جاندہ ہاں ایڈا تو کھڑکار کھلو جی بسم اللہ بہت شکریہ تیرا پد میں جان رہا ایڈا تو کھڑکار کھلو اور آکب سنیا راواں تے انج نہ پبا بار کھلو آکب سنیا راواں تے انج نہ پبا بار کھلو انشاءاللہ جی یہ حاضری نال جاری راسی شیخ اندی سر زمین تو آئے خوبصورت شاعر توڑی بھرپور تاریخ جناب ملک ثناء اللہ آسم صاحب بھرپور تاریخ استقبال کرنا ہے صحیح شاعرانی لسٹ مکدی پئی ہے یہ چند بندے رہ گئے انشاءاللہ دونوں جلے جلے لسٹ اگر چل سی چاہ سو سی جناب ثناء اللہ آسم صاحب کی ٹائم ہو گیا بڑا دیں ہو جاوے کہ لگے رہو شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام اہل علاقہ اور دور میڈیا پرانے السلام علیکم استاد شوران مجھے تھوڑی جی یاد رہی تھوڑا جائیں سبق سناؤں استاد عاقب صاحب مرشد کہ تیری ذات سوا آزمائی بیٹھا میرا کوئی نہیں اور جہان دے وچ تیری ذات سوا آزمائی بیٹھا میرا کوئی نہیں ہو جہان دے وچ جیڑا کیریاں نو لاگل نہ لے آندا کوئی نہیں نظر دھیان دے وچ احمد یار کیسا آندا کوئی نہیں نظر دھیان دے وچ تے تیری رحمت نالو وقت نہیں جیڑے عیب ہوون انسان دے وچ خالی در تو آسان ہٹاوے کوئی نہیں صفت رحمان دے وچ تے ہتھی آ گئی نبض وپاریاں دے بیمار دا اللہ حافظ ہتھی آ گئی نبض وپاریاں دے بیمار دا اللہ حافظ جدی آسن فوج بکائی ہوئے سالات دا اللہ حافظ پیا پتل بھی سونے وانگ چمک دائے چمکار دا اللہ حافظ اس دور دیس ورطارے وچ خوددار دا اللہ حافظ ساری انہیں دو ایک شیخ غزل دیتے بول او دے نال کھنی کے بانا چاس نہیں آ گئی او دے نال کھنی کے بانا چاس نہیں آ گئی گلہ مٹھیاں چھوڑ دیا رانا چاس نہیں آ گئی پاکے او دے نال کھنی کے بانا چاس نہیں آ گئی گلہ مٹھیاں چھوڑ دیا رانا چاس نہیں آ گئی پائے گئے نے گل پھا تنہائی دے ہون کے برسی پائے گئے نے گل پھا تنہائی دے ہون کے برسی شوق تو پائیاں گل لفبانا چاس نہیں آ گئی
ساری نے تاریخ نال دو شیر وچ کہ پردی ہار مقدر بدلے رستم دے پردی ہار مقدر بدلے رستم دے کانڈ پر میں ہوگا جان کے ڈانا چاس نہیں آ گئی تے کلا مفلس کی میں عزت بچا سکتا ہے وگ بے غیرت ہے سترانا چاس نہیں آ گئی تے جائے ہم میلے دھکیاں نال ہٹا چھوڑے آجو میرے کان ادرانا چاس نہیں آ گئی کہ جیدہ تابعہ پانی کل جہان دا ہے مالک پانی لئی ترسانا چاس نہیں آ گئی کہ جیڑا مینو وے دیاں رجدہ ہی نا ویک کی اس کا مخ پرتانا چاس نہیں آ گئی وہ ساری بولی کہ کہیں گھر ساتھ بلی نے مرایا بلکہ بدنام ہو گیا کانے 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 چلو موڑ کانے ہاں موڑ کانے کہ جائیں ساری عمر فراد جو رکھے یا پھر کہ جائیں ساری عمر فراد جو رکھے او دے آسن پیار دی بس کر سر کوئی نو دیندہ بھیڑ دے وچ کر نہیں اعتبار دی بس کر جے دے چاہیاں آپ دبی بنیے ایڈے چاہ نہیں بھار دی بس کر او جڑی کہہ کام صرف تے پیرہ چھوڑے بنی نا دستار دی بس کر وصلہ